ہمارے بزرگوں کے نام پر ہی ہمارے گاؤں کا نام سنگیال ہے۔ اچھا، سنگیال۔ تہاڈے پنڈ دا ناں کی اے؟ سنگیال۔ ایہہ سنگیال دی سنگیال کو کہتے ہیں، وہ جو سنگت ہمارے ساتھ ہندوستان سے آئے تھے نا، 10-12 بندے، اچھا، انہوں نے وہاں پر آبادکاری کی، انہی کے نام پر، سنگیوں کے نام پر ہی سنگیال کا نام پڑ گیا۔ مشرق میں ہمارے ہے کوٹلی، اچھا۔ بگوال، ہاں، یہ سٹھیالہ، زبردست، جبال۔ زبردست۔ ادھر اگر ہم ادھر جائیں گے، پہاڑ کی طرف جائیں گے، شمال، شمال۔ تو جبال، ادھر اگے جائیں گے تو ڈونگرے پنڈ ہے، اچھا، ڈونگرے۔ وہ تو دور دور چلے گئے نا۔ نہیں، وہ میل نال ہے۔ اچھا، اچھا، صحیح۔ ڈونگرے، ہاں جی۔ ادھر تھوڑا سا ادھر جو ہوں گے تو وہ آ جائے گا، بڑا پنڈ آ جائے گا۔ صحیح ہے۔ پھر ادھر آئیں گے تو پھر آ جائے گا جناب وہ، کی نام دا، بوڑھی سنگووال، صحیح ہے۔ پھر درگاہ رومال، صحیح ہے۔ پھر ادھر آ جائیں گے تو پھر سرجال، صحیح ہے۔ پھر ادھر آؤ گے تو سوئیاں۔ صحیح ہے۔ 20 فیصد۔ ہندو سن؟ ہاں۔ تے ایہناں چ برادریاں دسو گے سانوں، کیہڑی کیہڑی برادری سی؟ ہندوآں دی کیہڑی کیہڑی برادری سی؟ ویش، شودر، کھتری، کشتری، سارے رلے ملے۔ کھتری سن، کھتری دسیا۔ شودر؟ شودر، ویش، چمار۔ چمار وی ہیگے سن؟ چمار بھی ہے۔ اچھا، ہور سلہریے وی ہیگے سن؟ ہاں، سلہریے بھی تھے۔ سلہریے ہندو سن؟ ہاں، ہندو سلہریے۔ وہ تو لمبڑدار تھے پنڈ کے، نتھو سلہریا۔ اچھا، لمبڑدار پنڈ دا کی ہیگا سی؟ نتھو۔ نتھو سلہریا۔ ہاں۔ اچھا، اک ہور تہاڈے پنڈ دے وچ اک کپرے ہوندے نیں، کپرے کی چیز ہیگی؟ کپرے، یہاں پر عورتیں رات سونے کے بعد اٹھ کر اپنی رفع حاجت کے لیے جایا کرتی تھی، ان کو کپرے کہتے تھے۔ اوہناں نوں کپرے کہندے سن؟ ہاں۔ کیونکہ اسی چھوٹے ساں، اسی سندے رہے، اوہناں دا ناں کپرے ہیگا، سانوں تے نہیں پتا۔ اوہناں نوں کپرے کہندے سن۔ ہاں۔ اوہ رفع حاجت والی۔ اوتھے تے لوکاں نے اوہ بھائی، وہاں پر جو گائے بھینسیں رکھتی تھی نا، گوبر، اس لیے اس کو نام کپرے تھا، ہاں، ہاں۔ کہ وہ گوہا پاتھا، تھاپا جاتا تھا۔ تھاپا جاتا گوہا، اچھا۔ گوہا تھاپا جاتا تھا، گوہے کو تھاپنے کو ہی وہ کپرے کہتے ہیں۔ اچھا، زبردست، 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 زبردست۔ بہت خوب۔ بڑی تاریخ ہے تہاڈے پنڈ دی، ہے، صحیح ہے۔ اچھا، تہاڈے پنڈ ہندو جیہڑے سن، اوہ خیریت نال چلے گئے اپنے اپنے گھر، اوتھے انڈیا مائیگریٹ کر؟ تسی چھوڑ کے آئے اوہناں نوں؟ ہاں۔ کوئی دس سکدے کیہنوں کیہنوں چھڈ کے آئے سی؟ چھڈ کے آئے اسی رانجھو نوں۔ اچھا، ناں دسو۔ رانجھو چمیار تھا، جو اس وقت تمام ہندوؤں سے زیادہ مالدار تھا۔ اچھا، سارے ہندوآں توں زیادہ مالدار سی رانجھو چمار۔ چمار۔ تو اوہنوں تسی چھڈ کے آئے سی؟ تسی والد صاحب چھڈ کے آئے سن گھر؟ میرے والد صاحب چھڈ کے آئے نا، وہ دوست بھی تھے اس وقت۔ اچھا، آپس اندر وہ ان کا مطلب کہ اوہناں نوں چھڈ کے آئے؟ ہاں۔ ایہہ بڑی اچھی گل ہے، سمجھے؟ تے اوتھے تے مطلب اودوں کہندے نیں قتل و غارت بڑی ہوئی سی۔ کوئی قتل و غارت نہیں۔ ہمارے گاؤں میں بالکل امن و امان۔ مطلب سکون سے گئے ہیں وہ؟ سکون سے گئے، ہم چھوڑ کے آئے ہیں یار۔ چھوڑ کے آئے ہیں آپ۔ زبردست، زبردست، بہت خوب۔ مطلب اوہدا ناں دوبارہ ریپیٹ کر دو، اور بنس لال دے بیٹے دا ناں دوبارہ۔ کی دسیا جی؟ یوگراج؟ یوگراج۔ یوگراج ناں سی اوہدا۔ اس کا نام ہم نے رکھا تھا غلام۔ چلو، اوہ تے گل الگ اے۔ باپ کا غلام۔ تسی اوہدا ناں یوگراج ہیگا۔ ہاں، یوگراج۔ مطلب کہ یوگراج جیہڑا اوہ 1957 چلا گیا انڈیا۔ چلا گیا اور افسر بنا۔ اور اس توں بعد جا کے تسی کہندے او ڈی سی بنیا۔ ہاں۔ اوہ تہاڈے نال خط و کتابت کردا رہیا ہیگا۔ نہیں، انہیں بھیجیا سنیہا مینوں کہ میں ڈی سی لگ گیا ہوں۔ پتہ نہیں وہ کس طرح۔ اس توں علاوہ کی حال جی؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ، اللہ کا فضل ہے۔ اچھا، اپنا ناں کی جے؟ رحمت اللہ خان۔ ماشاءاللہ۔ تے والد صاحب دا کی ناں ہے؟ محمد اشرف۔ محمد اشرف۔ تے دادا جی دا ناں؟ محمد اسماعیل۔ پردادے دا وی ناں یاد ہے؟ ہاں جی۔ پردادا جی دا ناں یاد ہے؟ ہاں جی، ہاں جی، اصل دین۔ اصل دین، ماشاءاللہ۔ اگے وی یاد ہے؟ اگے ہوشناک۔ اچھا، مطلب کہ پنج انسان، پنج ناں نیں۔ پنج ناں یاد نیں، ماشاءاللہ، بہت خوب۔ ہمارے بزرگوں کے نام پر ہی ہمارے گاؤں کا نام سنگیال ہے۔ اچھا، سنگیال۔ تہاڈے پنڈ دا ناں کی ہے؟ سنگیال۔ ایہہ سنگیال دی سنگیال کو کہتے ہیں، وہ جو سنگت ہمارے ساتھ ہندوستان سے آئے تھے نا، 10-12 بندے، اچھا، انہوں نے وہاں پر آبادکاری کی، انہی کے نام پر، سنگیوں کے نام پر ہی سنگیال کا نام پڑ گیا۔ اچھا، مطلب مینوں دوبارہ ذرا ریپیٹ کریو۔ ہاں۔ ایہہ جیہڑا سنگیال ہے، کیوں ناں پیا پکا؟ اس لیے وہ ہم سنگی تھے نا، جو میرے بابا دادا نانو، دادا کے ساتھ ایک سنگت آئی تھی۔ سنگت آئی تھی۔ جب انگریزوں نے یہ ہندوستان پر قبضہ کر لیا، 1836 کی یہ بات ہے، جب وہ سارے کے سارے ادھر ہندوستان سے نکال دیے گئے تھے، ہاں، ہاں، ہاں۔ وہ ایک ٹولے کا ٹولہ، ایک جمگھٹہ آ رہا تھا ہمارے گاؤں میں۔ اچھا، اچھا۔ اور ہمارے گاؤں میں وہ جتنے 10-15 آدمی ٹھہرے تھے، انہوں کے نام کا سنگیال ہے، سنگی سارے کو آباد کر دیا وہاں پر۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ مطلب کہ ایہہ تاریخ ہے تہاڈے۔ ہاں۔ اچھا، مطلب تہاڈے پنڈ دا ناں سنگیال ہے؟ سنگیال۔ سنگیوں کا نام۔ اچھا، تہاڈے ایہہ پنڈ سنگیال دے ارد گرد ہور کیہڑے کیہڑے پنڈ ہیگے نیں؟ درگاہ رومال، بوڑھی سنگوال۔ ایہہ تسی مینوں اپنی ذرا دس سکدے او کہ جنوب والی سائیڈ تے کیہڑے کیہڑے پنڈ نیں، ہاں۔ شمال والی سائیڈ تے کیہڑے کیہڑے پنڈ نیں، مشرق والی سائیڈ تے کیہڑے پنڈ نیں، ایس طرح دسو۔ ہاں۔ مشرق میں ہمارے ہے کوٹلی، اچھا۔ بگوال، ہاں، یہ سٹھیالہ، زبردست، جبال۔ زبردست۔ ادھر اگر ہم ادھر جائیں گے، پہاڑ کی طرف جائیں گے، شمال، شمال۔ تو جبال، ادھر اگے جائیں گے تو ڈونگرے پنڈ ہے۔ اچھا، ڈونگرے۔ وہ تو دور دور چلے گئے نا؟ نہیں، وہ میل نال ہے۔ اچھا، اچھا، صحیح۔ ڈونگرے، ہاں جی۔ ادھر تھوڑا سا ادھر جو ہوں گے تو وہ آ جائے گا، بڑا پنڈ آ جائے گا۔ صحیح ہے۔ پھر ادھر آئیں گے تو پھر آ جائے گا جناب وہ، ایہہ کی ناں دا بوڑھی، سنگووال، صحیح اے۔ فیر درگاہ رومال، صحیح اے۔ فیر ادھر آ جائیں گے تو فیر سرجال، صحیح اے۔ فیر ادھر آؤ گے تو سوئیاں، صحیح اے۔ سوئیاں سے ادھر آ وچارے لنگیاں لنگر کے، سدھواں۔ لنگیاں لنگر کے، سدھواں وی ہے نا، اک سدھواں وی پنڈ ہے۔ سدھواں، لنگیاں لنگر کے۔ صحیح۔ پہلے سدھواں ہے۔ اور ایدھر تسی جنوب والی سائیڈ تے جاؤ تے فیر جی سارے میں بول وی چھڈے۔ پورو والی نہیں ہیگا؟ پورو والی، سمو والی، جلیل پور۔ سمو والی، پورو والی، جلیل پور، صحیح اے، صحیح اے، چلو صحیح اے، ٹھیک اے۔ تے ایہہ تہاڈے پنڈ جیہڑا ہیگا سی ایہہ سارا ہی، تے ایہدے وچ کی مسلمان تے ہندو دونوں اکٹھے رہندے سن؟ ہاں، اکٹھے۔ کہ مطلب کی پرسنٹیج ہوئی؟ ہمارے جو محلے کا جو کنواں تھا نا پانی پینے والا اس وقت، اچھا۔ وہ ہم دونوں ہندو ایک سائیڈ سے استعمال کرتے تھے، یہ اس میں لٹ ڈالی ہوئی تھی۔ اچھا، اچھا۔ اور ایک طرف، ایک سائیڈ سے وہ ہندو پیتے تھے نکال کر۔ اچھا، ساڈے پنڈ پانی پینے والے کھوہ کنے سن؟ پانچ چار۔ چار کھوہ سن؟ ہاں۔ اک تے اوہ پنڈ دے درمیان سی۔ درمیان جیہدے اوہ جیہڑا بڑا، I think, بڑا وڈا کھوہ ہیگا۔ ہندو تے مسلمان اس میں اکٹھا پانی نکالتے تھے۔ ہور کیہڑے کیہڑے کھوہ سن؟ کھوہ سی، جامع مسجد والا کھوہ۔ جامع مسجد والا، ہور تیسرا؟ اک اوہ بھگوتریاں والا کھوہ۔ اچھا، تیسرا ہو گیا، چوتھا؟ اوہ میں رائیاں والا کھوہ۔ ماشاءاللہ، رائیاں والا کھوہ۔ رائیاں والی مسجد کے ساتھ جو کنواں، وہ بھی کنواں تھا۔ اچھا، زبردست۔ اچھا، تے ایہہ تہاڈے پنڈ دے وچ ہور ایہہ تے کھوہ ایہہ ہو گئے نا، باہر والے کھوہ جیہڑے جنہاں نے ایہہ مطلب کہ ایریگیشن کردے سن، کھیتی باڑی نوں پانی دیندے سن، اوہ کیہڑے کیہڑے کھوہ سن؟ وہ کھوہ ایک جبال کو جاتے ہوئے آتا تھا۔ اوہدا کوئی ناں یاد ہے؟ نہیں، ناں نہیں اوہدا کوئی، ناں نہیں مجھے یاد۔ ہاں۔ وہ ہم جب جاتے تھے نا پڑھنے، آہو۔ وہاں پر یہاں اپنے آتے ہوئے نہا دھو بھی لیتے تھے سارے کام۔ اچھا۔ ایک اس کے ساتھ ہی ایک اور کھوہ تھا۔ اچھا۔ اور ایک بھگوتریاں دا کھوہ باہر سکھیالے کی سائیڈ پر تھا۔ اچھا۔ اور ایک ادھر جنوب کی طرف ایک، صحیح۔ شمال کی طرف کنویں، صحیح۔ چار پانچ کنویں تھے۔ اچھا، صحیح ہے، صحیح ہے۔ ایک گاؤں کے ساتھ بالکل۔ صحیح، صحیح۔ مہراں دا کھوہ اوہنوں آکھدے نیں اسیں۔ صحیح ہے۔ رائیاں دا کھوہ۔ اچھا۔ تے تہاڈے ایتھے پنڈ دے وچ کوئی میلے شیلے وی ہوندے سن؟ ہاں، میلے دو لگتے تھے۔ کیہڑا کیہڑا میلہ لگدا سی؟ ایک میلہ لگتا تھا مانے شاہ پیر، اس کو کہتے ہیں۔ مانے شاہ دا پیر۔ مانے شاہ پیر۔ اچھا۔ ایک وہ باہر والا۔ باہر والا، اوہ جیہڑی قبرستان دے نال ہے۔ قبرستان، اوہ وڈی بوہڑ جیہڑی ہیگی۔ بڑی، ہاں۔ اچھا، اچھا۔ ایہہ تہاڈے پنڈ چ بوہڑاں کنیاں ہیگیاں نیں؟ جیہڑیاں پرانیاں بوہڑاں سن 47 توں پہلے دیاں، کوئی یاد ہے؟ ہاں۔ اوہ بوہڑاں دا ناں یاد نہیں؟ اک بوہڑ دا ناں کی ہوندا اے؟ بوہڑ دا نہیں، جس طرح دیکھو مانے شاہ والی بوہڑ کہندے نیں۔ ہاں، اوہنوں اوہ مانے شاہ پیپل تھا۔ ہاں، اچھا، پیپل سی۔ پیپل تھا، بوہڑ نہیں تھی۔ اک اوہ فیر بوہڑ تہاڈی اوہ درویشاں دی کہندے او، درویشاں دی بوہڑ کہندے او۔ نہیں، اوہ درویشاں دی بوہڑ سی۔ آہو۔ تے جیہڑی ساڈے والے محلے سی، اوہ تہاڈے ناں تے چلدی رہی اے ساری عمر۔ اچھا، اچھا، صحیح ہے، صحیح ہے، صحیح ہے، زبردست۔ چلو، تے ساڈے پنڈ چ ہندو تے مسلم کنے کنے ہیگے سن یار؟ 80% مسلمان تھے، 20% ہندو سن۔ ہاں۔ تے ایہناں چ برادریاں دسو گے سانوں، کیہڑی کیہڑی برادری سی؟ ہندوآں دی کیہڑی کیہڑی برادری سی؟ ویش، شودر، کھتری، کشتری، سارے ہی رلے ملے۔ کھتری سن، کھتری دسیا، شودر؟ شودر، ویش، چمار۔ چمار وی ہیگے سن۔ چمار بھی ہے۔ اچھا، ہور سلہریے وی ہیگے سن؟ ہاں، سلہریے بھی تھے۔ سلہریے ہندو سن؟ ہاں، ہندو سلہریے۔ اوہ تے لمبڑدار تھے پنڈ کے، نتھو سلہریا۔ اچھا، لمبڑدار پنڈ دا کی ہیگا سی؟ نتھو۔ نتھو سلہریا۔ ہاں۔ اچھا، اچھا، نتھو سلہریا ہیگا۔ تے مسلماناں دے کیہڑی کیہڑی برادری سی زیادہ تر؟ مسلماناں دی زیادہ برادری ساڈی جیہڑی سی نا، اوہ ملکاں دی۔ ملک ہو گئے۔ ہاں۔ تے اس توں بعد ہور کیہڑی برادری سی؟ انصاری۔ انصاری، ہور کیہڑی تیسری؟ نہیں، اوہ ہے جی انصاری تے ملک تے لوہار۔ نہیں، ارائیں وی تے ہے سن۔ اوہ ارائیں تے مہر اور ارائیں۔ مہر ارائیں، ہاں جی۔ مہر تہاڈی برادری انصاری اور مہر دے تھوڑے تھوڑے تھے۔ اچھا، تھوڑے تھوڑے سن، صحیح ہے، صحیح ہے، ٹھیک ہے۔ تے پنڈ دے وچ زیادہ کھیتی باڑی کون کردا سی؟ ہندو کردے سن، مسلمان کردے سن؟ زیادہ کھیتی باڑی کی تھی نا ہمارے، اوہ بھگوترے اوہناں نوں کہندے آں۔ اچھا، بھگوترے کہندے سی اوہناں نوں۔ اک چوہاناں دے وی ہے 25، 30 کلے زمین۔ اچھا، چوہان وی ہے، اوہناں دی وی زمین ہے۔ تے زیادہ تر کھیتی باڑی کون، کیہڑے ہندو کردے سن، مسلمان کردے سن؟ نہیں، زیادہ کھیتی باڑی جیہڑی ہندوآں دی سی۔ ہندو کردے سن؟ ہاں۔ تے زمین سب توں زیادہ کیہدی سی پنڈ دے وچ؟ زمین سب توں زیادہ نتھو ہوراں دی۔ نتھو ہوراں دی۔ لمبردار وی نتھو سی؟ لمبردار وی اوہ تے زمین وی اوہناں دی۔ اچھا، مسئلہ۔ کوئی تسی دس سکدے ہو تہاڈے پنڈ دی مطلب کہ ٹوٹل زمین کنی ہووے گی اس ٹائم؟ کوئی ہے آئیڈیا؟ 2200 مربع۔ 2200 مربع سی؟ ہاں۔ ماشاءاللہ، زبردست، زبردست، بہت خوب، صحیح ہے، ٹھیک ہے۔ تے اچھا، میری گل سنو، جدوں 1947 دا ایہہ واقعہ ہویا ہے، پاکستان ہندوستان بنے نیں، ہاں۔ تے اودوں تہاڈی عمر کنی ہیگی سی اودوں؟ 14 سال۔ تسی 14 سال دے سی؟ ہاں۔ سکول گئے ہو تسی؟ ہاں، چوتھی پاس کر سائیں، اوہ کیتی ہوئی سی۔ اچھا، تہاڈے پنڈ سکول وی ہیگا سی؟ ہاں، سکول بھی ہے سی۔ سکول کی ہے، پرائمری سکول سی؟ نہیں، نہیں، پرائمری سکول تھا، وہ ہم مندر میں ہی اس وقت پڑھا کرتے تھے۔ نہیں، ایہہ جیہڑی بلڈنگ تہاڈے سکول دی میں دیکھی ہے، ایہہ بعد چ بنی۔ پرانی، ایہہ 47 دے بعد چ بنی ہے کہ پہلے دی سی؟ نہیں، نہیں، یہ پہلے سی، پہلے گر چکی تھی۔ اس میں پڑھتے ہوئے ہمارے ایک اکبر نام کا میجر صاحب کا بیٹا، جس کا یہ سر پھاٹا تھا۔ اچھا۔ وہ آج بھی اس کی نشانی موجود ہے۔ اچھا، اچھا۔ پھر اس کے بعد وہ گرا دیا گیا۔ اچھا، اچھا۔ سکول گرا دیا گیا، تو پھر ہم، جب ہندو چلے گئے نا، ہاں، ہاں۔ تو پھر ہم اتھے وہاں ان کے ہندوؤں کے مندر میں پڑھنا شروع کر دیا۔ اچھا، بس ہندو مندر پڑھنا شروع کر دتا، صحیح ہے۔ اچھا، میری گل سنو، ہندو تہاڈے پنڈ مندر کنے ہیگے سن جدوں ہندو ایتھے؟ ٹوٹل کنے مندر سن پنڈ دے وچ؟ دو۔ دو؟ ہاں۔ اک تے ایہہ، دو تے ایس ٹائم موجود نیں۔ جی، اک مانیہ شاہ۔ ایہہ مندراں دے کوئی ناں نوں یاد نئیں، کیہڑا کیہڑا مندر ہیگا سی اوہ؟ ایہہ ہندوآں دا مندر سی۔ نئیں، میں ہندو دے اگے ہوندا نا کہ فلانے ہندو دا مندر ہیگا، جس طرح ساڈے۔ ہمارے سکھ کوئی نہیں تھا۔ سکھ کوئی نئیں سیگا۔ سب ہے ہی ہندو تھے۔ سارے ہندو سن۔ تے مندراں دا نئیں سیگا کہ فلانے ہندو دا مندر، ایہہ مطلب فلانی ہندوآں دی برادری اے، اوہدا مندر ہیگا یا فلانی ہندو، ایس طرح کوئی نئیں سیگا۔ بس ہندوآں دا مندر کہیا جاندا سی۔ ہندوآں دا مندر۔ اچھا، تے مندر دے جیہڑا تہاڈا اک مندر دے وچ کوئی خاص چیز کی ہوندی سی اوتھے مندراں دے وچ؟ مندر دے وچ اوہناں دی اپنی عبادت عبادت کردے سن۔ کا طریقہ کار تھا۔ نئیں، ایہہ اک باہر مندر، چھوٹا مندر ہیگا، اوہ بڑا خوبصورت مندر ہیگا سی۔ اور کہندے اوہدے ارد گرد شادیاں ہوندیاں سی، کی ایس طرح کوئی ہوندا سی چکر کوئی؟ کوئی شے نئیں سی۔ اچھا، بس عبادت ہی ہیگی سی۔ عبادت واسطے سی۔ اچھا، زبردست، صحیح ہے، صحیح ہے، ٹھیک ہے۔ تے اچھا، میری گل سنو، اس مندر کے ساتھ بہت بڑا کنواں بھی تھا۔ اچھا، اچھا۔ ہندو وہاں پر اشنان صبح کو کیا کرتے تھے۔ چھوٹے مندر دے کول؟ ہاں، ساڈے، ہماری گلی جیہڑا چھوٹا مندر ہیگا؟ ہاں، نئیں، ایہہ وڈا مندر ایہو ہی ہے۔ اچھا، وڈا مندر ہے۔ نئیں، وڈا مندر ہے۔ تہاڈا گھر جیہڑے اگے جا کے آندے نیں۔ نئیں، جیہڑا پنڈ دے سینٹر چ مندر ہیگا اے، جیہڑا مانے شاہ دے کول ہیگا۔ مانے، اوہ چھوٹا تھا۔ اوہ چھوٹا مندر سی؟ اوہ چھوٹا۔ ایہہ جیہڑا باہر ہے، ایہہ وڈا مندر ہیگا سی؟ وڈا مندر۔ ایہنوں وڈا مندر کہیا جاندا سی؟ ہاں، وڈا مندر۔ اچھا، اچھا۔ اچھا، تہاڈے پنڈ دے کوئی ایہہ جیہڑی اک ڈھاب وی ہیگی سی، کوئی ڈھاب، اوہ ڈھاب کی، ہاں، ہاں۔ ڈھاب کی ہیگی سی؟ ہمارے گاؤں کے تقریباً تین سائیڈوں پر پانی جمع ہوتا تھا۔ اچھا۔ اور اس کو اوہدا ناں کی ہیگا سی؟ اوہنوں اسیں ڈھاب ہی آکھدے ہاں۔ ڈھاب ہی تسیں کہندے سی۔ تے اوہ ڈھاب مطلب پاکستان بننے توں پہلے اوہدا ناں ڈھاب ہی ہیگا سی؟ پاکستان پہلے سے بھی اور بعد میں بھی آج تک رہی ہے، اور وہ آہستہ آہستہ لوگوں نے اپنا اس پر قبضہ کر لیا۔ اچھا، اچھا، صحیح ہے، صحیح ہے۔ سے بھی اور بعد میں بھی آج تک رہی ہے، اور وہ آہستہ آہستہ لوگوں نے اپنا اس پر قبضہ کر لیا۔ اچھا، اچھا، صحیح ہے، صحیح ہے، صحیح ہے۔ اوہ ڈھاب تے مطلب کوئی پانی پونی آندا سی۔ تے اک گھٹمبر وی ہے سنیا تہاڈے، اوہ گھٹمبر کی ہیگا سی؟ وہ جب بارش اوہ 47 توں پہلے اوہنوں گھٹمبر ہی کہندے رہے نیں؟ گھٹمبر ہی کہندے نیں، جب زیادہ بارش اوہ گھٹمبر کیوں کہندے سن اوہنوں؟ کوئی ہے؟ وہاں پر پانی اخراج کرتا تھا نا۔ اخراج کرتا تھا۔ اچھا، اک ہور تہاڈے پنڈ دے وچ اک کپرے ہوندے نیں، کپرے کی چیز ہیگی؟ وہ کپرے، یہاں پر عورتیں رات سونے کے بعد اٹھ کر اپنی رفع حاجت کے لیے جایا کرتی تھیں، ان کو کپرے کہتے تھے۔ اوہناں نوں کپرے کہندے سن؟ ہاں۔ کیونکہ اسیں چھوٹے ساں، اسیں سندے رہے، اوہناں دا ناں کپرے ہیگا، سانوں تے نئیں پتا۔ اوہناں نوں کپرے کہندے سن۔ ہاں۔ اوہ رفع حاجت والی۔ اوتھے تے لوکاں نے اوہ بھائی، وہاں پر جو گائے بھینسیں رکھتے تھے نا، گوبر، اس لیے اس کو نام کپرے تھا، ہاں، ہاں۔ کہ وہ گوہا پاتھا، تھاپا جاتا تھا۔ تھاپا جاتا گوہا، اچھا۔ گوہا تھاپا جاتا تھا، گوہے کو تھاپنے کو ہی وہ کپرے کہتے ہیں۔ اچھا، زبردست، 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 زبردست۔ بہت خوب۔ بڑی تاریخ ہے تہاڈے پنڈ دی، ہے، صحیح ہے، ٹھیک ہے، ماشاءاللہ۔ اچھا، ہور دسو، مینوں گل دسو کہ ایہہ اپنا جدوں 47 ہویا اے، واقعہ ہویا 47 دا، 1947 جدوں ساڈی پارٹیشن ہوئی اے، اس ٹائم ایہہ مطلب کہ ایہہ تہانوں کی تہاڈے ذہن چ ہیگا سی، کی ہونا اے اس ملک چ ہن، کی ہونا اے؟ ہم مسلمان تھے، وہ علیحدہ ہو گئے بس۔ مطلب کہ تہانوں پتا سی کہ ملک بننا اے، دو ملک بننے نیں۔ بن گیا کہ اعلان ہو گیا تھا۔ بن گیا۔ اچھا، تہاڈے پنڈ ہندو جیہڑے سن، اوہ خیریت نال چلے گئے اپنے اپنے گھر، اوتھے انڈیا مائیگریٹ کر؟ تسیں چھوڑ کے آئے اوہناں نوں؟ ہاں۔ کوئی دس سکدے کیہنوں کیہنوں چھڈ کے آئے سی؟ چھڈ کے آئے اسیں رانجھو نوں۔ اچھا، ناں دسو۔ رانجھو چمیار تھا، جو اس وقت تمام ہندوؤں سے زیادہ مالدار تھا۔ اچھا، سارے ہندوآں توں زیادہ مالدار سی رانجھو چمار۔ چمار۔ تے اوہنوں تسیں چھڈ کے آئے سی؟ تسیں والد صاحب چھڈ کے آئے سن تہاڈے؟ میرے والد صاحب چھڈ کے آئے نا، وہ دوست بھی تھے اس وقت۔ اچھا، آپس اندر وہ ان کا مطلب کہ اوہناں نوں چھڈ کے آئے ہو؟ ہاں۔ ایہہ بڑی اچھی گل ہیگی اے، سمجھے؟ تے اوتھے تے مطلب اودوں کہندے نیں قتل و غارت بڑی ہوئی سی۔ کوئی قتل و غارت نہیں۔ ہمارے گاؤں میں بالکل امن و امان۔ مطلب سکون سے گئے ہیں وہ؟ سکون سے گئے، ہم چھوڑ کے آئے ہیں یار۔ چھوڑ کے آئے ہیں آپ۔ زبردست، زبردست، بہت خوب۔ ان میں ایک رہ گیا تھا جس کو ہم نے بعد میں اسلام سکھایا، اچھا۔ تفسیریں پڑھائیں۔ اوہدا ناں کی ہے؟ اوہدا ناں کی ہے؟ ہربنس لال تھا، اس کا نام ہم نے غلام رسول رکھا، اس کے بیٹے کا نام غلام نبی رکھا۔ اچھا۔ اوہدا نام دوسرا سی اوہ یوگ راج۔ اچھا۔ اس کا یوگ راج تھا، وہ میرا کلاس فیلو تھا۔ اچھا، اچھا۔ یوگ راج تہاڈا کلاس فیلو سی۔ ہاں۔ اچھا، میری گل سنو، ایہہ جیہڑا تسیں دسیا کہ اک ہندو رہ گئے سن ایتھے، اوہناں دا کی ناں سی؟ بنسا کہہ رہے اوہنوں؟ ہربنس لال۔ ہربنس لال سی اوہناں دا؟ ہاں۔ اوہنوں بنسا بنسا نئیں کہندے؟ بنسا بنسا ہی کہندے۔ مطلب اوہناں دا ایکچوئلی ناں اوہدا ہربنس لال سی۔ ہاں، ناں اوہدا ہربنس لال۔ مطلب اوہنوں بنسا کہندے سن۔ بنسا۔ کیونکہ اسیں اجے چھوٹے چھوٹے، اسیں اجے تک اوہناں نوں کہندے آں بنسے والا مکان۔ بنسے والا مکان۔ سمجھے کہ مطلب کیونکہ اوہدی جیہڑا اوہ خوبصورت دروازہ بنیا نا، اوہ بہت پیارا دروازہ بنیا ہویا اوہدے مکان دا نا، بہت خوبصورت دروازہ بنیا۔ اوہنوں مطلب بنسے دا، اوہ ہربنس لال، اوہ ہربنس، میری، 4-5 فٹ۔ میں سمجھ گیا، اوہ ہربنس لال دا مکان ہے۔ ہاں۔ ہربنس لال وی ایتھے رہ گیا۔ ہاں۔ اوہناں دا اک بیٹا سی، اوہ وی ایتھے رہ گیا۔ اوہناں دی بیگم وی ایتھے رہ گئی۔ بیگم مر گئی۔ بیگم مر گئی اوہناں دی پہلے ہی۔ اس کا نام بھلا تھا، بھلا۔ اوہدا بھلا سی ناں۔ اچھا، میری ہن گل سنو۔ ایہہ ہربنس لال جیہڑا ایتھے، جنہاں دا ناں تسیں غلام رسول رکھیا، اوہناں دے بیٹے دا ناں غلام نبی رکھیا؟ غلام نبی۔ غلام نبی۔ ایہہ فیر ایتھے واپس کدوں گئے اوتھے؟ ایہہ 57 چ۔ 57 چ واپس، کنے سال ایتھے رہے؟ ایہہ تاں ایتھے تے 47 توں بعد۔ اوہ غلام رسول دا بیٹا جیہڑا، غلام، اوہدا ناں کی سی؟ اصلی ناں اوہدا کی سی؟ کیہدا؟ ہندوآں والا ناں کی سی اوس بیٹے دا ناں؟ بیٹے دا ناں؟ اوہ جیہڑا ہربنس لال دا بیٹا سی، اوہدا ناں سی، ہندو ناں کی؟ اجے میں ہن دسیا تہانوں۔ کی میں نئیں سنیا۔ کی ناں سی اوہدا؟ ہربنس لال۔ بیٹے دا ناں؟ جوگ راج۔ جوگ راج۔ جوگ راج۔ جوگ راج۔ اوہدی عمر کنی سی اودوں 47 چ؟ 47 چ؟ ہاں۔ اوہ 14-15 سال دا تھا۔ تہاڈی عمر دا ہی سی؟ ساڈے پچھا کلاس دا۔ تہاڈا کلاس فیلو سی۔ ہاں۔ تے اوہ پڑھیا سی ایتھے آ کے کہ کنیاں کو جماعتاں پڑھ کے ہندوستان چ جا کے اوہ ڈی سی لگا۔ اچھا، جا کے ڈی سی لگا۔ ڈی سی لگا۔ تہاڈے نال خط و کتابت ہوندی رہی؟ میرے نال اوہدا اک دو واری خط و کتابت چ پتہ لگا، فیر بعد چ نہیں پتہ لگا بھئی نہ میں کدی اوہدے اچھا، مطلب خط و کتابت ہوندی رہی تہاڈی؟ نہ، خط و کتابت کی ہونی کہ میں تے یار ادھر آ کے ایتھے بن گیا۔ اچھا، اک دفعہ دوبارہ، کیونکہ یوٹیوب، ماشاءاللہ نا، دوبارہ اوہدا ناں اک بول دیو۔ ہو سکدا اے اوہناں دے، میری گل سنو، ہو سکدا اوہناں دی اولاد اگے، اوہناں دے بچے ہون، اوہ ایہہ دیکھن، سمجھے کہ نہیں؟ اوہ ہو سکدا کوشش کرن تہاڈے نال کہ ساڈے والد دا دوست ہیگا سی، تہاڈا رحمت صاحب، ہاں۔ تسی تاں ماشاءاللہ رحمت، اوہ کوئی کہ ساڈے والد صاحب دا دوست اے، کانٹیکٹ وی کرن گے، میری گل سمجھے کہ نہیں؟ مطلب اوہدا ناں دوبارہ ریپیٹ کر دیو، اور بنس لال دے بیٹے دا ناں دوبارہ۔ کی ناں سی جی؟ یوگ راج؟ یوگ راج۔ یوگ راج ناں سی اوہدا۔ اس کا نام ہم نے رکھا تھا غلام۔ چلو، اوہ تے گل الگ اے۔ باپ کا غلام۔ تسی اوہدا ناں یوگ راج ہیگا۔ ہاں، یوگ راج۔ مطلب کہ یوگ راج جیہڑا اوہ 1957 چلا گیا انڈیا۔ چلا گیا اور افسر بنیا۔ اور اس توں بعد جا کے تسی کہندے او ڈی سی بنیا۔ ہاں۔ اوہ تہاڈے نال خط و کتابت کردا رہیا ہیگا۔ نہیں، انہیں بھیجیا سنیہا مینوں کہ میں ڈی سی لگ گیا ہوں۔ پتہ نہیں اوہ کس طرح۔ اس توں علاوہ ہور وی کوئی بندہ ایتھے ہندو رہ گیا ساڈے پنڈ چ کہ نہیں؟ نہ، نہ، کوئی نہیں رہیا۔ نہیں، اک میں سنیا ہیگا، ہرجی ہے، ہرجی والا جیہڑا۔ نہیں، ہرجی تو ماریا گیا سی۔ آہو، ہرجی کہندے نیں اک رہیا سی۔ ہرجی تھا تو اس کو تو مار دیا گیا تھا نا۔ اوہ مر گیا سی، صحیح ہے۔ گولی مار کے ماریا، وہ جلیل پور کا ایک فوجی ریٹائر تھا جس نے اس کو مارا۔ اچھا، اچھا۔ جب ہم نے سنا نا کہ ہندو کوئی بفر گئے نا، صحیح ہے۔ تو ملہ، اچھا۔ ملہ سکھاں دا، اوتھے ہندو بفر گئے نا، تے اوہ ساڈے فوجی نے اوہ، جیہدا تسی ناں لیا، مینوں فیر ناں نہیں آندا یاد۔ اچھا، اچھا، صحیح ہے۔ بڈھا جیہا سی بابا جی۔ ہاں جی، ہاں جی۔ تے میری گل سنو، جدوں ہندو ایتھے سارے گئے نیں، آیا کوئی اک ہی ٹائم سارے گئے سن کہ کس، مطلب کہ کسے دا واری واری گئے؟ جیہڑا جیہڑا چلا گیا، چلے گیا، اوہ دو چار رہ گئے جیہڑے رہ گئے۔ تے اوہ چیزاں تے اپنا سامان سمون تقریباً لے گئے سن سارے؟ تقریباً لے گئے، کسے نے مزاحمت نہیں کیتی بھئی کیوں لے کے چلے ہو گے۔ اچھا، سارے لے گئے اپنا سامان۔ اس وقت تے لوگوں کے ذہن میں تھے بھئی کچھ جا رہے ہیں کہ آج نہیں تو 10 دن بعد آ جائیں گے۔ فیر آ جان گے، مطلب مائنڈ چ ایہہ گل ہیگی سی کہ جا رہے نیں، ہن وقتی فیر آ جان گے۔ آ جان گے۔ صحیح ہے، صحیح ہے، زبردست، صحیح ہے، صحیح ہے۔ تے اچھا، ہن تسی اپنے بارے دسو کچھ۔ تے تسی مطلب کہ سکولے گئے ہو، تسی کہندے ہو سکولے اپنا پرائمری سکول تسی ایتھوں کیتا، سنگیال توں کیتا۔ اس توں بعد اگلی کلاس چ تسی کتھے گئے؟ جبال۔ جبال سکول گئے۔ ایہہ مطلب کہ تسی جدوں پاکستان بنیا، اس کیہڑی کلاس پڑھدے سی تسی اودوں؟ اودوں اسی پنج جماعتاں کر پنج جماعتاں کر لئیاں سن۔ صحیح ہے، زبردست۔ Lower middle. اچھا، میری گل سنو، تہاڈا کوئی ہندو دوست اس ٹائم the, تہانوں کوئی ذہن چ تہاڈا کوئی دوست یار ہیگا سی، کوئی ناں دسو گے کسے دا؟ کوئی یا تہاڈا کوئی دوست ہووے؟ ایہی دوست سی بڑا ہمارا۔ ایہہ بس، یوگ راج۔ ایہہ یوگ راج سی۔ بس۔ ہور اس توں علاوہ کوئی ہندو دا؟ نہیں، نہ، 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 سانوں کوئی پتہ نہیں۔ اوہ پڑھدا ہی ساڈے نال ایہہ سی تے ہور۔ اچھا، یوگ راج ہی ہیگا سی، ہور تہاڈے ذہن چ کوئی نہیں ہیگا؟ نہیں کوئی۔ صحیح ہے، صحیح ہے، ماشاءاللہ۔ بہت بہت شکریہ تہاڈا، ماشاءاللہ، تہاڈا تسی تعاون کیتا ہے، اور ماشاءاللہ تہاڈا بڑا نالج ہے، یقین کرو، بہت نالج ہے تہاڈا۔ بہت بہت شکریہ، thank you very much. ہاں جی۔